أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا أولئك لهم جنات عدن تجري من تحتهم الأنهار يحلون فيها من أساور من ذهب ويلبسون ثيابا خضرا من سندس واستبرق متكئين فيها على الأرائك نعم الثواب وحسنت مرتفقا وقال النبي صلى الله عليه وسلم البر حسن الخلق والاسم ما حاك في صدرك وَكَرِهْتَ أَن يَطَّلِعَ عَلَيْهِ النَّاسُ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگین درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے اور اللہ دے جتنے بھی نیک فرما بردار بندے اس جہان تو جا چکے ہیں، اللہ انہاں سارے تے اپنیاں بے شمار رحمتہ نازل فرمائے۔ حضرات، اج دے خطبہ جمعۃ المبارک اندر میں عرضے کرانگا کیا نیکی دا بھی سانوں کو فائدہ ہوتا ہے کہ نہیں ہوتا؟ نیکیاں دے فوائد اس عنوان تے انشاءاللہ گفتگو کرانگا۔ جڑے لوگ نیکی کر گئے پچھے انہاں دی اولاد نوں دا فائدہ ہویا کہ نہیں ہویا؟ نیکی اور گناہ یہ دونوں مخالف نے۔ نیکی دا کام کرن تے اللہ اجر عطا کرے گا اور برائی کرن تے ان دی سزا اللہ نے جہنم تیار کیتی۔ بسا اوقات بندہ دنیا تے نیکی کردا ہے، ان دا انہوں فوراً ہی صلہ مل جاندہ ہے۔ بسا اوقات نیکی کرن دے نال کوئی ایسا نیکی دا کم کیتا ہے، اللہ تعالیٰ آن والیاں آفتاں تو محفوظ کر لیندہ ہے۔ اور کئی لوگ ایسے نے نیکیاں کردے نے، اللہ انہوں نے نیکیاں نو ذخیرہ کردہ رہندہ ہے، اور کل قیامت والے دن وہ نیکیاں ساڑھے کم آن گئی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ دے رستے نہ دیندہ ہے نا، خرچ کرنا بھی ایک نیکی ہے۔ کوشش کریا کرو، نیکی روزانہ کرن دی کوشش کریا کرو، بے شک چھوٹی نیکی کیوں نہ ہوئے۔ میں کئی ایسے بندیاں نو جاننا حبیب آباد اندر میں کیا انہاں روزانہ ہی نہ مسجد کی گلدہ جب 10 روپیے پانے نے انہوں ضرور پانے نے، اور میں ویکھیا انہوں نے الحمدللہ بڑے خوشحال نے۔ اللہ نے خوشحالی عطا فرمائی
کیونکہ نبی علیہ السلام نے فرمایا احب الاعمال الی اللہ ادومھا وان قل، اللہ نو سب تو چنگا کام وہ لگتا ہے جڑا ہمیشہ کیتا جاوے، دوام نال کیتا جاوے، پابندی نال کیتا جاوے، اگرچہ وہ عمل تھوڑا ہی کیوں نہ ہوئے۔ اس واسطے نیکی کرنا بندہ خرچ کرتا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ان کا 1 روپیہ پیسہ اللہ اپنے ہاتھ اندر لے کے انہوں اینا بڑھاندے نے جویں گھوڑی دا بچہ چھوٹا جہا ہوئے تو ایستا ایستا بڑا ہو جاتا ہے، گھوڑا بن جاتا ہے، اور بسا اوقات نکیاں نیکیاں اے مل کے پہاڑ بن جان گیاں، جویں پانی دے قطرے مل کے سمندر دریا بن جاندے نے، ریت دے ذرہ مل کے صحرا بن جاندے نے، بڑے بڑے پہاڑ بن جاندے نے۔ نکی نیکی نو حقیر سمجھ کے چھڈنا نہیں، چھوٹیاں نیکیاں بھی پہاڑاں دی شکل اختیار کر جان گیاں، اور معمولی جا گناہ کوشش کرو انہوں نہ کرو، حتر مکان کوشش کرو بچن دی کوشش کریا کرو، کیونکہ گناہ بھی مل کے ایک گناہوں دے پہاڑ بن جان گے۔ بہرحال نیکی کرن دے نال اللہ اجر عطا کردا ہے، گناہوں دے اللہ تعالیٰ عذاب دیندا ہے، سزا دیندا ہے۔ جناب نواس بن سمعان رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابی نے سوال کردے نے، میں حضور کو نیکی اور گناہ دے بارے سوال کیتا، پوچھیا حضور کیویں پتہ لگے گا آ نیکی دا کام ہے، کنج مانو معلوم ہوئے گا آ برائی دا کام ہے؟ پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ایک فارمولہ دسیا، آپ نے فرمایا البر حسن الخلق، نیکی اچھے اخلاق دا نام ہے۔ بندہ کسی نو ہنس کے مل لوے تے یہ بھی صدقہ ہے، رستے اندر کوئی چیز تکلیف دین والی ہے انہوں سائڈ دے کر دینا یہ بھی صدقہ ہے، کسی نو سلام بلانا پہل کرنا یہ بھی صدقہ ہے، روپیہ پیسہ دینا یہ بھی صدقہ ہے، کسی دی کوئی تکلیف دور کر دینا یہ بھی صدقہ ہے۔ یہ نیکی دے کام نے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نیکی اچھے اخلاق دا نام ہے، والاسم ما حاک فی صدرک، گناہ ہو ہوتا ہے جو بندہ کو کردا ہے انہیں دل چ کھٹکا ضرور ہوتا ہے، دل دھک دھک ضرور کردا ہے۔ کوئی بندہ تجربہ کر لو، کوئی بندہ کوئی بڑا کام کرنے لگا ہوئے نا اتنا ٹور دے میں فلانے دے پٹھے بڑھنا لے انہیں دل دی کیفیت بدل جائے گی، یار کوئی ویکھ نہ لوے۔ فرمایا گناہ جب تیرے دل اندر کھٹکا پیدا کرے، ما حاک فی صدرک، تیرے دل اندر کھٹکا پیدا کرے، وَكَرِهْتَ أَن يَطَّلِعَ عَلَيْهِ النَّاسِ، اور گناہ کرنے گیا تینوں ڈر بھی ہوئے کہ تیرے لوکی نہ ویکھ لین، لوگوں ان دا علم نہ ہو جائے، تے نیکی کرنے گیا یہ سکوٹیال نہیں ہوندی، نیکی دا کام کرنے گیا اللہ دے گھر پیسے دے دے جے، کسی غریب دی خدمت کر دے جے، دل خوش ہوتا ہے، تے گناہ کریے دل سے کھٹکا پیدا ہوتا ہے، نالے ڈر آتا ہے کتے کو ویکھ نہ لے۔ آؤ اللہ دا قرآن سنو، اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو، ان الذین آمنوا وعملوا الصالحات انا لا نضيع اجر من احسن عملا اولئک لهم جنات عدن تجری من تحتہم الانہار۔ اللہ پاک فرماندے نے جڑے ایمان لے کے آئے تے نیکی دے کام کر دے رہے اسی اونا دے اجر نو کدی ضائع نہیں کریں گے۔ اللہ پاک فرماندے نے ان واسطے ہمیشہ رہنے والے باغات تیار کیتے نے، اونا باغاں دے تھلوں نہراں چل دیاں ہون گیاں۔ اللہ پاک فرماندے نے انہاں نوں جنت دے اندر سونے تے چاندی دے
اللہ کنگن پہنا دے گا، اللہ قسم دی ریشم دیا اللہ پوشاکاں پہنا دے گا۔ اللہ پاک نے اے اجر دینا ہے اونا لوگانو جڑے دنیا تے نیکی دے کم کر دے رہے، نیک عمال کر دے رہے۔ اور اگے فرمایا ان احسنتم احسنتم لانفسکم وَإِنْ أَسَأْتُمْ فَلَهَا، اگر نیکی دا کم کرو گے تو انہوں ان دا اجر ملے گا، تو اڈی ذات نو فائدہ ہوئے گا۔ اگر برائی دا کم کرو گے ان دا نقصان ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ، خالق کائنات اتنا مہربان اپنے بندیاں تے، جے بندہ نیکی دا ارادہ کر لے میں نیکی کرنی تے ان دا ایک نیکی ان دے حصے اندر لکھی جاندی ہے۔ اگر وہ نیکی نہیں بھی کردا انہوں دی نیت انہوں ایک نیکی دا ثواب مل جائے گا۔ جے وہ نیکی دا کام کر لیندہ اللہ 10 گنا، بلکہ قرآن کریم اندر آندہ اللہ 700 گنا انہوں ثواب عطا کر دیندہ۔ اور فرمایا اللہ بڑی وسعت والا، اللہ اس تو بڑھ کے بھی ثواب عطا کرن تے قادر ہے۔ تے نیکی دے کام کرن دے فائدے کی ہون گے؟ سب تو پہلی چیز اللہ پاک دی رحمت ملے گی، اللہ دی رحمت دا حصول ہو جائے گا۔ جنہوں اللہ دی رحمت مل گی نا ان دا بیڑا پار ایتھے دنیا اندر بھی قیامت والا دن بھی جنت اللہ نے اپنا کرم فرما دیتا، اللہ نے اپنی رحمت فرما دیتی نا، اور دنیا آخرت اندر کامیاب ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کسی دا کوئی عمل انہوں جنت اندر داخل نہیں کرے گا، وہی بندہ جائے گا جن تے اللہ رحمت نازل کرے گا۔ صحابہ کہنے سونا تسی بھی فرمایا ہاں اللہ میرے تے بھی رحمت نازل کرے گا۔ آپ عمل کر کے انہا گمان نہ کریے، گمانڈ نہ کریے، اسی تے نمازہ پڑھنے ہیں، اسی تے غریباں دا خیال رکھنے ہیں۔ اللہ چاہوے تے بڑے بڑے پہاڑ جنیاں نیکیاں پال دے اندر ختم کرن تے قادر ہے۔ نیکی کر کے اللہ کو دعا کرے کرو یا اللہ اے تیری رضا واسطے کیتی اپنی بارگاہ اندر قبول فرما۔ نیکی کر کے نیکی کران گے نا ان دا صلہ کی ملے گا؟ اللہ دی رحمت ملے گی۔ اللہ پاک فرمان دے نے ان رحمت اللہ قریب من المحسنین، نیکی کرن والے آندے قریب اللہ پاک دی رحمت ہوندی جے۔ جڑا کسی نے نیکی کردا ہے، چنگا سلوک کردا ہے، کسی نے بڑائی کردا ہے، احسان کردا ہے، اللہ پاک دی رحمت مل جاندی ہے۔ کتے اللہ پاک نے فرمایا ان اللہ لا یضیع اجر المحسنین، اللہ پاک نیکی کرنے والے اندے اجر نو ضائع نہیں دے کردا۔ تیسرے مقام تے اللہ پاک فرماندے نے للذین احسنوا فی ہذہ الدنیا حسنۃ ولدار الآخرۃ خیر ولنعم دار المتقین، جنات عدن يدخلونها تجری من تحتها الانہار لهم فیہا ما یشاءون کذالک یجزی اللہ المتقین۔ اللہ پاک فرماندے نے انہاں لوگاں دا انعام سن لو جڑے دنیا تے رہ کے نیکیاں کر دے رہے، دنیا تے رہ کے کسی نال احسان کر دے رہے۔ اللہ پاک نے انہاں واسطے بڑے پیارے محلات تیار کیتے، انہاں واسطے ہمیشہ رہن والیاں جنتاں نے نام۔ اللہ اکبر کبیرہ، قرآن دا چوتھا مقام سو اللہ پاک فرماندے نے وَأَنفِقُوا فِي سَبِيلِ اللَّهِ وَلَا تُلْقُوا بِأَيْدِيكُمْ إِلَى التَّهْلُكَةِ وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ۔
لوگوں نیکیاں کرو نیکیاں کرو، اللہ نیکیاں کرنے والیاں دا دوست بن جاندا ہے، اللہ نیکیاں کرنے والیاں نال پیار کردا جے، اللہ نیکیاں کرنے والیاں نال محبت کردا ہے۔ کہ اللہ پاک نے فرمایا ان اللہ مع الذین اتقوا والذین هم محسنون، جڑے بندے اللہ کو ڈر جاندے نے اللہ انہاں دا ساتھی بن جاندا ہے، جڑے بندے نیکی دے کام کردے نے اللہ انہاں دا دوست بن جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ قرآن دا اگلا مقام سننا، والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اللہ پاک نے قرآن کریم اندر اپنے پیارے بندیاں دیاں خوبیاں بیان کیتیاں نے۔ خالق کائنات فرماندے نے میرے نیک بندے غصے نو پی جان والے، لوکاں نو معاف کرنے والے، اللہ پاک نیکی کرنے والے نال پیار کردا ہے، نیکی کرنے والے نال محبت کردا ہے۔ مفسرین نے واقعہ لکھیا جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے گھر دے اندر مہمان آ گیا، آپ اپنی خادمہ نو کہن لگے جلدی کرو نا کھانا تیار کرو، اپنے گھر مہمان آ گیا ہے، اللہ دا بھیجیا ہویا مہمان آ گیا ہے، جلدی کرو کھانا تیار کرو نا۔ کھانا تیار ہو جاندا ہے، جدوں لونڈی خادمہ جناب سالن لے کے آئی، روٹی لے کے آئی نا تے ہتھوں نا اور چھنی سی جڑی کولی سی وہ گر گئی، جناب حسن رضی اللہ تعالی عنہ انہوں نے کپڑوں تے سالن گر گیا تے غصے اندر آ گیا، غصے اندر آ گیا تے اے لونڈی نا یہ بھی پڑھی لکھی سی اور پتا سی نبی پاک دے آل والیاں تے قرآن دا بڑا اثر ہوتا ہے، انہیں فوراً قرآن پڑھیا والکاظمین الغیظ، جڑے اللہ دے نیک بندے ہوندے نے، جڑے اللہ دے پیارے ہوندے نے نا، جڑے اللہ اللہ کرنے والے ہوندے نے نا، او غصے نو پی جان والے ہوندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ آپ فرماندے ٹھیک ہے چلی جا، آپ نے غصہ پی لیا نا، پھر اس لونڈی دے دل اندر آیا پتہ نہیں وقتی طور تے معاف کر دیتا ہوئے گا تے بعد اندر مینوں سزا نہ دین، تے پھر کہندی والعافین عن الناس، اللہ دے نیک بندیاں دیاں خوبیاں نے لوگاں نو معاف کر دیندے نے، لوگاں دا گناہ معاف کر دیندے نے، لوگاں دی غلطی معاف کر دیندے نے، لوگاں دی بھول معاف کر دیندے نے۔ آپ فرماندے نے جا بی بی میں تینوں اللہ دی رضا واسطے معافی کر دیتا، انہیں سمجھا لویا گرم ہویا ہے اور میں سٹ مار لینی آپ کہندی کی ہے واللہ یحب المحسنین، اللہ نیکی کرنے والے اندر پیار کردا ہے، اللہ احسان کرنے والے اندر پیار کردا ہے۔ انہیں یہ سمجھا میں ایت دا ٹکڑا سناواں گی، میرے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ آزادیاں دے دیں گے جدو ایک قرآن دی آیت پڑھی نا واللہ یحب المحسنین، اللہ دے بندیاں دیاں خوبیاں نے لوگاں نو جناب احسان کرنے والے نیکیاں کرنے والے نے، نیکیاں کرنے والے دے نال اللہ پیار فرماندے نے۔ آپ فرماندے جا بی بی میں تینوں اللہ دی رضا واسطے آزادیاں بھی عطا کر چھڑیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک کون جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ، ایک ایسا کرانا جن دے بارے میں پیار دے محبت دے جملے بولنا چاہنا۔ حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال، جناب حسنین کریم رضی اللہ تعالیٰ عنہما میرے آقا دے کول ہمیشہ رہن والے میرے پاک پیغمبر نے اپنے نواسیاں دی تربیت بڑی پیاری کیتی ہے نا۔ حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال، پیارے آقا دے گرانے دی نہیں ملدی مثال، رب نے سونے دا شان
ودایا رب نے سونے دا شان ودایا عرشاں دے اپنے کول بلایا فلکاں تے رب کول بلایا فرشاں تو عرشاں تے جانے دی نہیں ہو ملدی مثالے پیارے آقا دے گرانے دی نہیں ہو ملدی مثالے عالم نشرہ دے سینے والا عالم نشرہ دے سینے والا مل گیا سونا مدینے والا اللہ تنو مکہ بھی دکھائے مدینہ دی زیارت بھی کرائے اللہ اکبر کبیرہ عالم نشرہ دے سینے والا مل گیا سونا مدینے والا قسم خدا دی اس خزانے دی نہیں ہو ملدی مثالے اللہ اکبر کبیرہ کی جملہ سنا کے اپنی بات رو کے ٹورانا جناب حسنین کریم رضی اللہ تعالیٰ عنہ جمعے والا دینے میرے آقا خطبہ دے رہنے ممبر تے کول کھڑے ہو کے آقا نے خطبہ دیتا آپ نے ویکھیا نماز سے آ رہے چھوٹی جنی عمرے کدی گر دینے کدی کھڑے ہوندے کدی گر دے کدی اٹھ دینے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کولوں صبر نہ ہو سکیا آقا نے خطبہ چھوڑیا جلدی دنال اپنے نواسیاں نو کول لے آئے ایک نو ایک پاسے بٹھا لیا دوسرے پاسے بٹھا لیا اللہ اللہ آقا خطبہ دے رہے نے یہ بچے جناب اپنے نانے دے کندیاں تے کھیلی جا رہے نے اللہ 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 حسن حسین مسجد آئے آقا نے کندیاں تے بیٹھائے کیسا پیارا منظر ہوئے گا کیسا پیارا منظر ہوئے گا جو آمینہ دے لال دے یہ نواسے سواریاں کر دے ہونگے ممبر دے کول میرے آقا دے نال ممبر دے کول میرے آقا دے کندیاں تے بے کے کھیل رہے ہونگے آقا دا پیار آقا دی محبت کیسی ہوئے گی حسن حسین مسجد آئے آقا نے کندیاں تے بیٹھائے ممبر دے کول کھڑانے دی نہیں ہو ملدی مثالے او اللہ پاک دا قرآن سنو خالق کائنات فرمان دے رہے اقیم الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل ان الحسنات یذہبن السیئات اللہ پاک فرمان دے لوگو نمازاں پڑھیا کرو نمازاں دی پابندی کریا کرو دن دے اوقات اندر رات دے اوقات اندر اللہ پاک دے سامنے سجدے کریا کرو اللہ پاک دے سامنے رکوع کریا کرو اللہ پاک دے سامنے چوکے عجز و نیازی کریا کرو اللہ پاک دے سامنے کھڑے ہو کے جناب کدی ہاتھ بن کے کدی رکوع اندر جا کے کدی رو رو کے سجدے اندر اپنے رب نو منایا کرو اللہ پاک دا قرآن کہندا ان الحسنات یذہبن السیئات نیکیاں دا فائدہ کی نیکیاں دا فائدہ کی ہوندا ہے جڑا بندہ کوئی گناہ کر لیندا ہے نیکی کرن تو بعد اللہ پاک اس گناہ نو مٹا دیندا ہے جناب ابو ذر رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر نے فرمایا اے میرے ابو ذر اتق اللہ حیث ما کنت واتبع السیئۃ الحسنہ آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر فرمان دے رہے اے میرے پیارے ابو ذر جتھے بھی ہوئے اللہ دے کو ڈردا رہے اپنے دل دے اندر اللہ دا خوف رکھی اپنے دل دے اندر اللہ دا ڈر رکھی واتبع السیئۃ الحسنہ اگر کوئی گمراہی والا کام ہو جائے کوئی نافرمانی والا کام ہو جائے نا اوندے تو فوراً با نیکی کر لویں تم ہوہا اللہ پاک نیکی کرن دی برکت نہ تیری اگنا نہ فرمانی والا کام تیرا غلطی والا کام اللہ معاف فرما دے گا وخالق الناس بخلق حسن اور لوگاں دے نال اچھے اخلاق نال پیش آنا ہے لوگاں دے نال خندہ پشانی نال پیش آنا ہے لوگاں نال چنگا سلوک کرنا ہے اور قرآن بھی کہندا ہے قرآن من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن
اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جڑا بندہ نیکی دا کام کر لیندا پاویں بندہ ہوئے پاویں عورت ہوئے او مومن ہوئے گا اللہ پاک فرما دے رہے اسی انہوں دا بہترین اجر عطا کرانگے اللہ اکبر کبیرہ کہتے اللہ پاک دا قرآن کے اندر ان المسلمین والمسلمات بے شک مسلمان بندے تے مسلمان عورتاں والمومنین والمؤمنات مومن مرد اور مومن عورتاں والقانتین والقانتات فرما برداری کرنے والے مرد فرما برداری کرنے والیاں عورتاں والصادقین والصادقات سچ بولن والے مرد سچ بولن والیاں بیبیاں اے جڑے کام میں تنوں دسنا پیا یہ سارے نیکی والے کام نے تے میرا موضوع کی ہے نیکی دا سلا کی ملے گا نیکی کرن دے سانو فائدے کی ملن گے مسلمان ہونا اے بھی نیکی دا کام ہے مومن بن جانا اے بھی نیکی دا کام ہے اللہ تے اللہ دے رسول دے فرما برداری کرنا اے بھی نیکی دا کام ہے سچ بولنا اے بھی نیکی والا کام ہے والصابرین والصابرات صبر کرنے والے مرد اور صبر کرنے والیاں عورتاں اے بھی نیکی دا کام ہے والخاشعین والخاشعات اللہ کو ڈرنے والے مرد اللہ کو ڈرنے والیاں عورتاں والمتصدقین والمتصدقات اللہ پاک دے رستے اندر روپیہ پیسہ خرچ کرنے والے مرد روپیہ پیسہ خرچ والی کرنے والیاں بیبیاں اللہ دے راہ اندر دینا یہ بھی نیکی والا کام ہے والصائمین والصائمات روزہ رکھنے والے مرد تے روزہ رکھنے والیاں عورتاں والحافظین فروجہم والحافظات اپنی ذات دی اپنے نفس دی جناب او جناب حفاظت کرنے والے مرد اپنے وجودیاں حفاظت کرنے والیاں بیبیاں والذاکرین اللہ کثیرا والذاکرات اللہ پاک دا بہت زیادہ ذکر کرنے والے مرد اللہ پاک دا بہت زیادہ ذکر کرنے والیاں بیبیاں یہ جننے کام میں گنے نے جو قرآن نے دسے رہے یہ سارے نیکی والے کام نے اللہ اکبر کبیرہ اللہ سونے جڑا بندہ ایک کام کر لیندہ اندے واسطے تساں کی تیار کیتا خالق کائنات فرمان دے اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما جڑا اے نیکی دے کام کردا ہے نیکی دا اے کام کرنے والے ان واسطے اللہ پاک نے مغفرت تیار کیتی ہے بہت بڑا اللہ نے اجر تیار کیتا ہے اللہ اکبر کبیرہ حضرات توجہ سننا چند نیکی دے میں کام دساں گا انہاں ثواب سننا کیے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ نبی پاک دا نام آوے پیار تے محبت نال نبی پاک دی ذات تے درود پڑھیا کرو درود پڑھے گا اللہ پاک جناب جنت اندر درجے بلند فرما دے گا اللہ اکبر کبیرہ سونے تے درود تے سلام پڑھئے ہر کڑی ہر صبح شام پڑھئے سونے تے درود تے سلام پڑھئے ہر گھڑی ہر صبح شام پڑھئے پڑھیا درود تے بالاواں ٹل گئیاں پڑھیا درود تے بالاواں ٹل گئیاں کملی والا آیا تے باراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں اللہ اکبر کبیرہ حضرات توجہ فرمانا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ بازار جان لگیا دعا پڑھدا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ الملک و لہ الحمد یحیی و یمیت وہو حی لا یموت بیدہ الخیر وہو علی کل شیء قدیر
جڑا بندہ بازار جاندا بازار تے ہر بندہ ہی جاندا ہے روزانہ بازار دا کئی مرتبہ 2-3 مرتبہ جانا پیندا ہے جڑا بندہ بازار جان لگیا اے دعا پڑھدا ہے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ 10 لاکھ نیکیاں اندے نامہ اعمال اندر لکھ دیندا ہے 10 لاکھ اللہ پاک اندیاں برائیاں دور کر دیندا ہے اور مولا کریم 10 لاکھ درجے اندے جنت اندر بلند فرما دیندا ہے جامع ترمذی دی حدیث ہے حدیث نمبر 2428 اللہ اکبر کبیرہ بازار جاویں دعا نو یاد کر لے ایک دن اندر 2 دن اندر 3 دن اندر یہ دعا نہیں لمبی نہیں دعا یاد ہو جائے گی بازار جاویں دعا پڑھے گا اللہ تیرے خزانے اندر نیکیاں دے انبار لا دے گا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے ما من مسلم یعود مسلم غدوۃ الا صلی علیہ 70 الف ملک حتی یمسی وَإِنْ آدَهُ عَشِيَّةً إِلَّا صَلَّ عَلَيْهِ 70 أَلْفَ مَلَكٍ حَتَّى يُصْبِحَ وَكَانَ لَهُ خَرِيفٌ مِّنَ الْجَنَّةِ جامع ترمذی حدیث نمبر 969 ابو داؤد شریف حدیث نمبر 3098 میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا کوئی مسلمان بندہ اپنے مسلمان بیمار برا دی بیمار پرسی کرنے واسطے جاندا ہے اپنے مسلمان برا بیمار نو پوچھنے واسطے جاندا ہے ان دی تیمارداری کرنے واسطے جاندا ہے میرے پاک پیغمبر فرماندے نے جے رات جاوے صبح تک 70,000 فرشتے دے واسطے دعاواں کردے رہندے نے رات نو گیا ہے پتہ لگا فلاں ساڈا مسلمان بھائی بیمار ہے فلاں ساڈا گوانڈی بیمار ہے فلاں ساڈا نمازی بیمار ہے جے شام دے ٹائم گیا ان دی جا کے بیمار پرسی کیتی ہے صبح تک 70,000 فرشتہ ان دے واسطے دعا کرے گا جے جناب صبح گیا تے شام تک 70,000 فرشتہ ان دے واسطے دعا کرے گا کسی دی بیمار پرسی کرنا یہ بھی نیکی دا کام ہے موضوع کی ہے نیکی دا صلہ نیکی ایویں نہیں جاندی نیکی برباد نہیں ہوندی تیری چھوٹی جی بھی نیکی اللہ دے ہاں او جناب موجود ہے ان دا ریکارڈ اللہ دے ہاں موجود ہے اللہ اکبر کبیرہ انہوں ضمن بات یاد آ گئی کل قیامت والا دن ہوئے گا نا اللہ دی عدالت اندر ترازو لگ جائے گا ایک بندہ آئے گا انہیں کوئی بھی نیکی نہیں کیتی ہونی تا حد نگاہ ان دے رجسٹر گناہاں دے بھرے ہوئے بڑے بڑے رجسٹر نامہ اعمال گناہاں والے اللہ آکھن گے بھی ان دی کو نیکی تلاش کرو کو ہے وے فرشتے کہن گے یا اللہ ایک ان دی نیکی ہے وے ایک نیکی ان دی ہے وے فرشتے کارڈ کڈن گے بطاقہ انہوں محدثین نے حدیث بطاقہ کیا ہے بطاقہ جڑا اپنا آئی ڈی کارڈ ہوندہ ہے نا کارڈ انہوں بطاقہ کیا جاندہ عربی چ اللہ فرمان کے بندے تیرے سامنے تراؤ دے تول یا اللہ یہ تو میں نے پتہ ہے اننے بڑے گناہ پلندیاں دے پلندے ٹھیران دے ٹھیر گناہاں دے اے چھوٹا جا کارڈ کی کرے گا اللہ فرمان کے بندے میں نہ دنیا دے تیرنا ظلم کیتا تے نہ اج کرنا اج یوم میں مالک یوم دین میں قیامت دن دا مالک ہاں انصاف کراں گا انصاف ہوئے گا حتیٰ کہ جناب ایک پاسے وہ گناہاں والے رجسٹر ایک پاسے وہ کارڈ رکھے جائے گا نکی جی نیکی ہے نا وہ کارڈ والا پرلا پارا ہو جائے گا گناہ والا اچھا ہو جائے گا وہ کی ہوئے گا ان دا کلمہ توحید ہوئے گا ان دا عقیدہ توحید ہوئے گا انہیں دنیا تے رہ کے عقیدہ اپنا ٹھیک رکھیا سی کلمہ توحید ان دا کلمہ ان دے کم آ جائے گا اس واسطے کہنا چھوٹی نیکی نو حقیر سمجھ کے کدی چھڑیا نہ کرو اے نیکی بھی کل تیرے کم آئے گی اللہ اکبر کبیرہ اور پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا صبح ٹائم کرو یا شام دے ٹائم ان دی بیمار پرسی کرو اللہ دے 70,000 فرشتے توڑی نیکی نے ویک کے توڑے واسطے دعا کرنگے اور اگلی بات سنو امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جا کے بیٹھے جب بڑے قیمتی عمل دسن لگا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دے قُلْ هُوَ اللَّهُ أَحَدٌ تا دلو سولو سال قرآن
कुरान वकुल या अय्युहल काफिरून तादिलु रुबुल कुरान। मेरे पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया आ छोटी जिन्नी सूरत अखलास क्या जाता है, कुल हुवल्लाहु अहद अल्लाहुस समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। जिहड़ा बंदा ये पढ़ लेंदा है अल्लाह उन्होंने 10 सपारियां दा सवाब अता कर देंदा है। निक्की जी नेकी अल्लाह दे अजर किन्ना है। जिहड़ा बंदा कुल या अय्युहल काफिरून पढ़ लेंदा है उन्होंने कुरान दे चौथे हिस्से दा अल्लाह सवाब अता कर देंदा है। अल्लाहु अकबर कबीरा। मेरे आवीरा फरमान किस नबी दा आ ना मैं तेरे ज़ौक शौक नूं मजीद ताज़ा करा। दिलो जान जिंदे ना लाओना उंदा नाम मुहम्मद सोना है। ढिले बड़े जे मेरा जोर लगता तुसी ना चुप करके बैठे थे फिर भी ढिले ते ना ही नहीं को ठंड है। भाई नबी पाक दा नाम आवे दवाने परवाने ना तड़प जाया करो। और दिलो जान जिंदे ना लाओना उंदा नाम मुहम्मद सोना है। जिन्ना नबी सोना उन्नी उम्मत भी सोनी है, उन्ना दीन भी आला उन्नी किताब भी आला। अज जुमे वाला दिन सारे दिनों तो आला तुसी उम्मत भी आला। अल्लाह अकबर कबीरा। इंज रखी रब ने ना चुन के गया कम बबराक बिना सुन के। इंज रखी रब ने ना चुन के गया कम बबराक बिना सुन के। उन्दे वर्गा भला किसे औना जिंदा नाम मुहम्मद सोना है। ओ क्यों बैस पे कर दियो शान ते रब सदया आपस मानते। इवें किसी ते फतवे ना लाओ फलां बंदा नबी पाक दी शान नहीं बयान करता, फलां बंदा नबी पाक को अपने वड्डे भरा दा मुकाम देंदा। ना ना जिहड़ा बंदा अकीदा रखदा उहदा इस्लाम तो खारज है। अल्लाह अकबर कबीरा। साडे कोलों सुनो नबी दी शान। क्यों बैस पे कर दिओ शान ते रब सदया आपस माना दे। जिहड़ा फलकत बनेया परौना उनका नाम मुहम्मद सोना है। अल्लाह अकबर कबीरा। बड़ा प्यारा जुमला तड़प जाने वाला। ओ दिन हशर दे लोकी रोल वैसल सब यार यारानू बुल वैसल। जिन्ने कम साडे आना उनका नाम मुहम्मद सोना है। अल्लाह अकबर कबीरा। मेरे पाक पैगंबर जनाबे मदनी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सहाबा बैठे हुए ने। सहीह बुखारी दी हदीस, हदीस नंबर 5015, सही मुस्लिम हदीस नंबर 811। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया आया जो दो अहदुकुम यकरा सला यकरा सुरसल कुरान फी लैलतिन फशक्का ज़ालिका अलैहिम। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने अपने सहाबा दे अंदर तशरीफ फरमा रहे। आप फरमांदे क्या तुहाडे चों केड़ा ऐसा बंदा है जिहड़ा घर जान तो पहले कुरान दा तीसरा हिस्सा पढ़ के जाए। एवें समझो नमाज पढ़ना है जिना ईशा दी नमाज पढ़ना है जिना घर जान तो पहले 10 पारे केड़ा बंदा पढ़ेगा? केड़ा ऐसा बंदा जिहड़ा 10 पारे पढ़ के जाए? सहाबा कहंदे सोनिया सईयो ना युती को ज़ालिका या रसूलुल्लाह। सोनिया सारा दिन काम कार करके थके होने आ, सारा दिन बड़े बड़े काम करने थकावट होंदियां ने, सानू यही जरूरत होंदी है ईशा दी नमाज पढ़ के जाके जल्दी सौ जाइए आराम करिए। अल्लाह अकबर कबीरा। सोने नबिया कौन ऐसी ताकत रखता है सारा दिन काम कार भी करे ईशा दी नमाज तो बाद जान लगा 10 पारे पढ़ के जावे, कुरान दा तीसरा हिस्सा पढ़ के जावे। सोने कोई बंदम इंदी
طاقت نہیں رکھدا، کسی کو ایک کام نہیں ہونا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ فرماندے اللہ الواحد واحد الصمد ثلث القرآن۔ وہ لوگ جڑا سورہ جناب قل هو اللہ پڑھ کے جائے گا، سورہ اخلاص پڑھے گا، گھر جان تو پہلے نہ سورہ اخلاص پڑھے گا، اللہ انہوں 10 سپاریاں دا ثواب عطا فرما دے گا۔ کم وقت نہیں گا، یقین جنو 1 منٹ دی گل ہے، عشاء دی نماز پڑھو گھر جان تو پہلے جا کے جناب قل هو اللہ احد پڑھ لو، سورۃ اخلاص پڑھ لو، اللہ 10 پاریاں دا ثواب دے گا، اور 3 واری پڑھ لو گے اللہ پورے قرآن دا ثواب عطا فرمائے گا۔ ذمہ داری نال بات کر رہا، صحیح بخاری دی حدیث، صحیح مسلم دی حدیث ہے، اللہ اکبر کبیرہ، معراج والی رات اللہ پاک نے اپنے محبوب پیغمبر اپنے کولے بلایا، اللہ پاک نے تحفے عطا فرمائے۔ ایک تے سورہ بقرہ دیاں 2 آخری آیتاں، آمن الرسول بما انزل الیہ، اے اللہ پاک نے عطا فرمائے۔ دوسرا تحفہ اللہ پاک نے اپنے محبوب نو عطا فرمایا، سونیا نبیاں جڑا تہاڈی امت وچوں میرے نال شرک نہیں کرے گا میں جنت عطا کر دیاں گا۔ اور تیسرا تحفہ اللہ پاک نے اپنے محبوب نو 50 نمازاں والا عطا کیتا۔ رستے اندر موسیٰ علیہ السلام نال ملاقاتاں ہوئیاں نا، کہندے نے سونیا اللہ کول گئے ساجے، اللہ نے کی تحفہ عطا فرمایا۔ آپ فرماندے نے اللہ نے 50 نمازاں فرض کیتیاں، 50 نمازاں فرض ہو گیا نے، کہندے نے میں تہاڈے تو پہلے تجربہ کر چکے ہیں، کیونکہ موسیٰ علیہ السلام پہلے آئے نے، میری امت 2-3 نمازاں سی تو انہوں نے نہیں پڑھیاں تے انہاں 50 کتوں پڑھیاں، میں تجربہ کر چکے ہاں، میرا تجربہ اللہ کو جا کے تخفیف دا سوال کرو۔ آپ جاندے رہے 9 پھیرے مارے، 45 نمازاں کٹ گئیاں، ہر پھیرے اندر 5 نمازاں، 9 5 45 نمازاں کٹ گئیاں، تے موسیٰ علیہ السلام فرمان لگے سونا ایک اور پھیرا مارو تے اور بھی تخفیف ہو جائے گی۔ آپ فرمان لگے نہیں میں اپنے رب تے راضی ہاں، ہن اینے پھیرے مارے مینوں ویسے ہی شرم آندی، جی امتی 5 نہ پڑھتے امتیاں شرم نہیں آندی۔ اللہ دے بندیو اے نماز اپنے واسطے پڑھنی، کسی واسطے نہیں پڑھنی، اور نماز ایسا عمل ہے ان دی نیابت ہے ہی نہیں، کوئی دوسرا نہیں پڑھ سکتا۔ روزہ کوئی دوسرے رکھ سکتا ہے، کسی جگہ تے حج کر سکتا ہے، عمرہ کر سکتا ہے، ہاں کسی نے روزہ رکھوا سکتے جی، روزہ رکھا جا سکتا ہے، حج بدل ہو سکتا ہے، لیکن اے ایسا عمل ہے اے خود ہی کرنا ہے۔ جنی دیر تک جسم اندر جان ہے، روح موجود ہے، سانس چل رہی ہے، نماز تیرتے فرض ہے۔ یہ جنگ دے اندر ہے اللہ نے طریقہ بدل دیتا ہے، یہ سفر تے اللہ نے تخفیف کر دیتی ہے، بیمار ہے اٹھ کے نہیں پڑھ سکتا بیٹھ کے پڑھ لے، نہ لیٹ کے پڑھ لے، اشارے نہ پڑھ لے، لیکن نماز اللہ نے معاف نہیں کی تھی۔ آپ فرماندے نے کہ مینوں شرم آندی کہ اللہ کول جاواں، میں اندے تے راضی ہاں۔ اللہ پاک نے فرمایا سونیا ساڈے کلمات فیصلے بدلیا نہیں کردے، تیری امت دے لوگ 5 نمازاں پڑھ کے میں ثواب پھر بھی 50واں دا عطا کراں گا۔ نماز پڑھنا نیکی ہے کہ نہیں بھی؟ نیکی دا کام ہے نا۔ اللہ اکبر کبیرہ، جڑا بندہ جماعت نماز پڑھے گا اللہ 27 نمازاں ثواب عطا فرمائے گا۔ بیت اللہ اندر 1 نماز پڑھو گے اللہ 1,00,000 نماز کا ثواب عطا کرے گا۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن اللہ دی رحمت دیکھو کیسی وسیع، اللہ نے میرے در سے آ تے صحیح نا، دیکھی میری رحمت کیویں جوش مار دی۔ اللہ اکبر کبیرہ۔ سورہ فاتحہ دیا نا 7 آیتاں نے، اس وقت انہوں سبا مسانی کہا جاتا ہے، 7 آیتیں جو بار بار پڑھی جاتی ہیں، اور اندے 25 کلمات نے، 113 حروف نے، 1 حرف پڑھیے تو نیکیاں ملدیاں 10 تے 113 ضرب لگیاں 10 نہ تے 1130 نیکیاں بندیاں تے اپنے کل میں فرضاں موٹا بڑا حساب کرنا کل 17 فرض بنتے ہیں۔ حساب لا لو تھی 2 صبح دے، 4 ظہر دے 6 ہو گئے، 4 عصر دے 10 ہو گئے تے 3 مغرب دے 13 تے 4 عشاء دے 17 فرض بن گئے۔ پر فرضاں اندر سورہ فاتحہ تے پڑھنی ہر رکعت اندر ہوندی ہے، جے سورہ فاتحہ پڑھیے نا فرضاں اندر 5 نمازاں اندر تے 17 نو 1300 1113 3 ضرب دیئے نا تے 19,310 نیکیاں بندیاں نے۔ ایویں سمجھو جڑا بندہ فرائض اندر فرائض کی گل کر رہے، نفل تے پڑھنے نے، سنتا تے پڑھنیاں نے، کلے فرض پڑھن نال 5 نمازاں دے اللہ 19,210 نیکیاں عطا کرے گا۔
جو سنتا نال پڑھو جن نفل پڑھو گے سنتا پڑھو گے اللہ دی رحمت کنی وسیع انہاں زیادہ ثواب ملے گا۔ اس واسطے کوشش کریا کرو یار اللہ نے آپنوں اس مقصد پیدا کیتا ہے کہ میری بندگی کرو میری عبادت کرو۔ آپ اللہ دی بندگی کرنے والے بندگی نا 24 گھنٹے اندر ایک گھنٹہ کھڑیے تے 5 نمازاں بندہ ادا کر سکتا ہے۔ اج تیار کر کے جائے اللہ نال یا اللہ جو پہلے بھول ہو گئی معاف کر دے آئندہ تو اسی نہیں چھڑ دے۔ آ ویکھو جڑے بندے نیکی کردے نا نیکی اللہ انہاں دی قدر کیویں کردا ہے۔ اے قرآن کریم اندر 15-16 سپارہ وچکار اللہ پاک نے ذکر فرمایا ایک بندہ سی بڑا ہی نیک بڑا نیکوکار فوت ہو گیا تے انہاں دے بچے چھوٹے چھوٹے سی تے انہاں دا باپ نہ جاندا جاندا ایک دیوار کر کے تھلے خزانہ وہ جناب نپ کے چلا گیا میرے پتر بڑے ہون گے تے اے جناب ایک خزانہ استعمال کر لیں گے تے او جناب دیوار گرن دے قریب سی۔ اللہ نے موسیٰ علیہ السلام اور جناب خضر علیہ السلام دی ڈیوٹی لا دیتی اے دیوار نو کر دیو بچے چھوٹے نے اے بڑے ہون گے اے دیوار میرے حکم نال گر جائے گی اے آپ بچے اپنے نیک باپ دا خزانہ استعمال کر سکن گے۔ اللہ اکبر کبیرہ قرآن کے اندر خالق کائنات نے فرمایا وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ بِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ وَكَانَ تَحْتَهُ كَنْزٌ لَهُمَا وَكَانَ أَبُوهُمَا صَالِحًا فَأَرَادَ رَبُّكَ أَن يَبْلُغَا أَشُدَّهُمَا وَيَسْتَخْرِجَا كَنْزَهُمَا رَحْمَةً مِّن رَّبِّكَ وَمَا فَعَلْتُهُ عَنْ أَمْرِي ذالک تاویل ما لم تسطع علیہ صبرا۔ قصہ کلام وے باپ نیک سے اللہ نیک باپ دی اولاد نو انعام اللہ پاک عزت عطا فرماندا ہے۔ باپ نیک سی اللہ پاک دی فرما برداری کرنے والا بچے چھوٹے چھوٹے چھٹ گیا اللہ پاک نے باپ دے نا خزانے نو محفوظ کرنے واسطے جناب موسیٰ علیہ السلام دیاں ڈیوٹیاں لا دیتیاں جناب خضر علیہ السلام دیاں ڈیوٹیاں لا دیتیاں۔ آخری بات کریے تے بات نو ختم کریے اور نیک اعمال کرن دی اللہ کو دعا بھی کرنی چاہیے۔ سلیمان علیہ السلام نا انہاں دے دور اندر ایک دفعہ بارش دی ضرورت پیش آئی لوکی کہندے اللہ کو دعا کریے جناب سلیمان علیہ السلام نکل پائے ساتھی نال لے کے اپنی فوجاں نال لے کے نکل پائے اج اللہ پاک کو دعاواں کرنیاں اللہ سونے رحمت دی بارش نازل فرما دے اللہ رحمت دی بارش نازل فرما دے۔ آپ اگے جا کے ویکھیا کہ ایک چونٹی ہے اے جناب اللہ دے سامنے اپنی لتاں اوتاں کیتیاں نے اللہ پاک نو کہہ رہے عرشاں والیاں اسی بھی تیری مخلوق ہاں بے شک چھوٹیاں ضرور ہاں لیکن تو سانو پیدا کرنے والا ہے جی میں لوگوں نو بارش دی ضرورت ہے اللہ سونیا سانو بھی بارش دی ضرورت ہے اللہ سونیا ساڑھے تے رحمت دی بارش برسا دے۔ جناب سلیمان علیہ السلام نے اس کیڑی دی گل سن لی ان دی دعا سن لی نا آپ کہندے چلو واپس چلیے کہندے حضرت کرو آئے سر دعا کرنے واسطے باہر نکلے سر تو دعا منگی کوئی نہیں تو واپس کیوں چل گئے؟ آپ فرماتے ہیں اللہ نے کسی اور دی دعا سن لی انشاءاللہ بارش پہ جائے گی۔ تو سلیمان علیہ السلام مسکرا پہ گل سن کے قرآن کہندا ہے فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ بِنِعْمَتِكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَىٰ وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔ قرآن کہنا فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا سلیمان علیہ السلام اس سے ہنٹی دی گل سن کے مسکرا پے کہندے ابا سونے مینوں توفیق عطا فرما جو میرے تے نعمتاں عطا کیتیاں مینوں نعمتاں دتیاں میں تیرا شکر ادا کراں جڑیاں میرے تے نعمتاں میرے والدین تے نعمتاں اللہ سونیا میں تیرا شکر ادا کراں وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ
سلیمان علیہ السلام دی دعا دس دیے اللہ کو نیک عمل کرن دی دعا بھی کریا کرو اللہ سونیا نیک عمل کرن دی توفیق عطا فرما دے یا اللہ نمازاں پڑھن دی توفیق عطا فرما دے اللہ سونیا لوکاں نال چنگا سلوک کرن دی توفیق عطا فرما دے مولا کوشش تے کرنا اللہ تیری توفیق تو بغیر کچھ نہیں ہو سکتا ہر بندہ چاہتا ہے میں نماز پڑھ لیکن توفیق اللہ پاک دین والا ہر بندہ چاہتا ہے میں کسی غریب نال بھلا کر دیواں لیکن توفیق تے اللہ پاک عطا کردا ہے جناب سلیمان علیہ السلام کہندے اللہ مینوں توفیق عطا فرما میں نیک عمل کراں ایسے عمل جو تینوں پسند نے اللہ اپنی رحمت نال مینوں نیک بندیاں اندر شامل فرما لے اللہ دے کولوں دعا ہے جو سنے سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وما علینا